رکھ کر علی کی بات کرو. علی اور اولاد علی دا ذکر ہمیشہ تھن نصیب راوے. یار تھوڑے جے ایکٹیو ہوو, تھوڑی جی توجہ زیادہ کرو. اجازت ہوئے تو میں قصیدہ پڑھا سائیں. تقدیر کی پلکوں پہ لکھا نام علی ہے, سلامت راؤ جناب چودھری غلام عباس صاحب. اللہ تھوڑے دھیاں پتران دے نصیب نیک فرماوے. اوہ بادشاہ علی دا ذکر ہوئے تے چہرے کھلاؤ. تقدیر کی پلکوں پہ لکھا نام علی ہے, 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 قرآن کے ہونٹوں پہ بھی پیغام علی ہے. سلامت رہو. اچھا گزارش ہے, ایک عرصہ گزر گیا میں سیال کوٹ تھوڑی نوکری کر دے. تانا مینا میں نہیں پڑھدا, اور بزرگوں میں مدلل بات دا آدیاں, میں داد نو معیار نہیں رکھیا. کتنی مدلل بات ہے. تقدیر کی پلکوں پہ لکھا نام علی ہے, قرآن کے ہونٹوں پہ بھی پیغام. ہر عمل دا آغاز ہے اور ہر عمل دا انجام ہے. ہر بندے دی زندگی دا آغاز ہے, ہر بندے دی زندگی دا انجام ہے. لیکن مظفر پورا لیا میں کسے دے آغاز انجام دی بات نہیں کر رہا. جیڑا پہنچے گا او دی عزت نو میرا سلام. آغاز اور انجام دا لطف لینا گل فٹ کے دی سونی ہوئی ہے میرا نصیب میرا آغاز علی تھا, مہربانی بھائی, مہربانی بھائی, ہاتھ بلند کرو حیدری, پھر بولو حیدری. یار سلام ہے تھوڑی عزت نو تے جڑے نہیں بولے میں گل کھول دینا. شیعہ دے گھر بچہ پیدا ہوئے تے پہلا عمل اسی کی کر دے ہاں, کن چلی ان ولی اللہ والی اذان. ہائے ہائے. تے پھر بابا جی آغاز علی ہو گیا نا, آغاز علی ہو گیا نا, انجام بھی تیرے بچے جان دن پیادہ ہے میرا نصیب میرا آغاز علی تھا, ہے میرا نصیب میرا آغاز علی تھا, کیا میرا مقدر میرا انجام علی ہے. مہربانی مہربانی. نسل جیوے تھوڑی علی علیہ السلام دی ولایت دا نور تھوڑی پیشانی تے نظر آ رہے ہیں. اس چمک اس نور اچ اضافہ ویکھنا چاہنا اگر ساتھ دیو بغیر وضاحت بغیر تشریح دے میں شعر دیکھ جا رہے ہیں. حیدر کی گواہی نے کیا دین مکمل, شاباش شاباش. ماں پیو نو نصیبوں میں اوے میرے بیٹے ہمیشہ ماں باپ دے پیراں تے ہاتھ رکھیں تے اس ماں نو
روزانہ سلام کریں جس ماں تے نلی دسے ہے. سلامت رہو، آباد رہو، ہاتھ اچا. حیدری اللہ تھن ولایت دے حصارچ رکھے میں پیادہ. حیدر کی گواہی نے کیا دین مکمل، حیدر کی گواہی نے کیا دین مکمل، حیدر کی گواہی نے کیا دین مکمل. توحید نے بتلا دیا اسلام علی ہے. سلامت رہو. بہت مہربانی. تروی سفر مغرب دی اذان دے فوراً بعد پکے گڑے حاجی اصغر صاحب کول بشرط زندگی نوکری ہے. امام حسین بادشاہ انہ دے عزت رزق بخت اضافہ فرماؤ. بہت مہربانی. لو جی شعر میں پڑھن لگا مظفر پور والےو تے کی چور صاحب نظارے آئے نے تے کی نظارہ ایتھے بابا جی آنا ہے میں نہیں پتا، لیکن میں تھوڑا انصاف ویکھاں گا. علی علیہ السلام دا نوکر ہے، نام عیسم تمار. بیدار ہونا. میں شعر تھانو تبرک دے طور تے دین لگا. کھلے چہرے نال بات وصول کرنا، گرفتار کر کے دربار لے آئے. آدھے میسم علی علی کرنا چھوڑ دے. میسم آدھے بکواس بند کر، قرآن پڑھنا چھوڑ دے. وہاں بھائی کیا بات ہے بھائی، تیری نسل نو علی نصیب ہوئے. او آخری ماتمی تک توجہ چاہنا. آدھے قرآن پڑھنا کیویں چھوڑ دے. وہاں یہ نام ہی میری زندگی ہے، یہ نام ہی میری بندگی ہے، یہی میرے جیون دا مقصد ہے. دل بولے عشق بولے تے بولی، وگرنہ حکم پورا ہو گیا. میرے پاس ویکھنا. اچھا جڑے نہیں نہ بولے میں تھانوں میسم دی عزت دساں. تسی اسی دعوے دار ہاں سن علی نال پیار ہے. میسم علی دا او نوکر ہے جدے بارے علی فرما رہے ہیں میں میسم نال پیار ہے. بولو توجہ چاہنا. جھولی نو کشکول بناؤ میں تیری امانت پہنچاواں. آدھا میسم کو دے لے کے گل مکدی ہے. کوئی علی علی کرنا ہی چھڑنا ہی نا. نالے سولی تو بچ. تے عیش و عشرت نال زندگی گزار. بڑا دکھ لے کے جاواں گا جے مظفر پور وچ گل دا مل نہ پیا. کوئی لے دے کے قیمت بول اپنی میں ادا کرنا. اپنا اپنے دام بول، قیمت بول. میسم ساریاں گلاں سندا آیا. سر چاؤ ساریاں گلاں علی دا نوکر سندا آیا. توجہ چاہنا. لیکن جدو میسم نے گل سنی آدھے قیمت دس دام بول، قیمت دس دام بول، میں تینوں خرید لواں. پیرا تے کھلو کے بولنے حق ادا نہیں ہوندا. مینوں منبر شبیر دی عزت دی قسم علی دے نوکر دے چہرے دے تیور بدلے. میسم دی اکھ چک پا کے آدھے تو کیسے خریدے گا مجھے کیا تیری اوقات. ہاتھ اٹھا کے بولو حیدر. سلامت رہو. بولو سلامت رہو، آباد رہو، نسل جیوے تیری بھائی. حق لو جی لفظ قیمت دام دا سرور لینا. میسم آدھے میری قیمت میرے دام پوچھے نہیں. آڈساواں تو کیسے خریدے دے گا مجھے کیا تیری اوقات. تو کیسے خریدے گا مجھے کیا تیری اوقات. تو کیسے میرے دام خریدے گا پوچھے مجھے نہیں. کیا تیری اوقات. تو کیسے خریدے گا مجھے کیا تیری اوقات. انمول ہوں میں یوں کہ میرے
تیرا دام علی ہے. ہائے ہائے ہائے. سلامت رہیے، سلامت رہیے. امام حسین تو کسی دا محتاج نہ بنا دے. کروڑ وری درجات بلند ہون سائیں منظور ہوں دے. انہوں دا ایک مصرع اور باقی وقت مصائب. درجات بلند ہون نواب عارف ڈھنڈو صاحب پڑھ دے ہوں دے. خلد تو شاہ شہیدان کی ملکیت ہے، کون پھر تجھ کو وہاں اعلیٰ ٹھکانے دے گا. اوہ جو تمہیں اپنی مجالس میں نہیں آنے دیتا، کیا تمہیں خلد کی جاگیر میں جانے دے گا. اے ہائے. عرشہ تو فرشہ تائیں سرداری جنہ دی ساڈے سردار ایسے نے. اے اٹھیا ہویا ہاتھ کسی دا محتاج نہ ہوئے بھائی. کیسے کیسے لوگ چلے گئے. عرشہ تو فرشہ تائیں سرداری جنہ دی ساڈے سردار ایسے نے. او ساڈے سردار ایسے نے. عرشہ تو فرشہ تائیں سرداری جنہ دی ساڈے سردار ایسے نے. او کیسے سردار ایسے نے. دوزخ دے در تو نپ کے جنت لے جاندے نے. انہاں دے پیار ایسے نے. مل کے طاقت نال بولو حیدری. نہیں قرآن دی تلاوت بولو حیدری. میں مظفر پورج پڑھ رہا، میں شیر پڑھا علی علی زمین تے قرار نہ پاوے. ساڈے سردار ایسے نے. کوئی بندہ سوال کرے کیسے، میں دعویٰ کیتا دلیل دے رہا. زندہ نو مردہ مردے نو زندہ کر دینے. زندہ نو مردہ مردے نو زندہ کر دینے. بندے نو عورت عورت نو بندہ کر دینے. ہاتھ اٹھا کے بولو حیدر. مل کے بولو حیدری. سلامت رہو، آباد رہو. نتیجہ بڑا کمال ہے بھائی. میرے پاس بھی کیا پیادا. زندہ نو مردہ مردے نو زندہ کر دینے. زندہ نو مردہ مردے نو زندہ کر دینے. بندے نو عورت عورت نو بندہ کر دینے. بندے نو عورت عورت نو بندہ کر دینے. سورج نو چاڑ دیتے چن نو اتار دے. مالک مختار ایسے نے. سلامت رہو، وسدے رہو. ذکر تھون نصیب راوے. بڑی وڈی شہادت ہے اج سیداں دے ویڑے چ. بڑا وڈا جنازہ ہے اج سیداں دے ویڑے چ. بھلا ہوئے تھوڑا. سید سجاد تے بندے سوال کیتا مولا تھوڑی 24 سال دی عمر تے داڑھی چٹی سجاد دا دن میں نے سکینہ دے سوال کھا گئے. آفرین مرحبا نوکرہ. حکم دیتا ہے بانیان نے کہ شہادت حسین دی 4 سال دی مظلومہ دھی دی. آجو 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 آجو. تسی میرے پاس ویکھو. بہت پیارے بھائی، اللہ نظر بد تو محفوظ رکھے. پاک شبیر دے پتران دے مدعا بھی، عزادار بھی، ماتمی بھی.
آؤ بسم اللہ. حکم دیتا نے کہ جدا جنازہ ہے او دے نکے ویر دے دو دکھ سنا. تیرے ستم گلے میں، تیرے ستم گلے میں، نیزہ بدن کے پار. کیا پڑھا میں اس تو اگے؟ محسوس کرو تے باب الحوائج دا مصائب ہے. تیرے ستم گلے میں، نیزہ بدن کے پار، کئی بار ماں کے سامنے اصغر ذبح ہوا. ہائے ہائے نوکرا یقیناً مصروف دہاڑن کریا بکریا ذکر حسین ہو رہے ہے تو بھائی نو بھی جلدی ہو سی، میں بھی لاہور پہنچنا ہے تے حکم دی تعمیل بھی میں پوری کراں. سوچ رہا میں قریب تو کتھوں شروع کراں. پسرے سعد یہ حرمل آدھے جدو اسی ابل فضل العباس اور شہزادہ علی الاکبر نو گھوڑے دی زین تو لا لیا نا. تے فوجن چ ہلچل مچ گئی، خوشی دا سامان، شراب سرے عام چلن لگ پئی، مبارکاں شروع ہو گئیاں، جشن دا ماحول بن گیا کہ غازی ماریا گیا ہے. آج ہائے نہیں کریں گا تے کدو کریں گا؟ آدھے 5-7 جرنیل اسی اکوئی خیمے چ بیٹھے ہاں، شراب دی مستی چ مست. پسرے سعد آیا آ کے آدھے تسی جشن چ مصروف ہو، کنات دا لڑ ہٹا کے آدھے او ویکھو حسین قرآن میلہ لے. آدھے حرمل اٹھ تو وڈا تیر انداز ہیں، او حسین دے ہتھاں تے او دا نکا پترے، میری فوج باغی پئی ہوندی. تھوڑا جا ساؤنڈ دا آواز دینا جی. میری فوج باغی پئی ہوندی، میرے سپاہی ہتھیار پہ سٹ دن، ہائے تے لگدا کچھ نہیں، ماتم دا دہاڑ ہے. اٹھ اس بچے دی کلام نو قطع کر. اس لڑ کنات دا ہٹایا تے شبیر دے ہتھاں تے اصغر نظر آیا. آدھے او ظالمہ حیا کر، او چھوٹے بچے نو تیر مارا. آدھے ہاں میری فوج باغی پئی ہوندی ہے، بہت بڑے مصائب خان میرے بھائی موجود ہیں، انہاں دی موجودگی اچ ایک اشارہ میں کرن لگا، ہو سکتا ہے اگے پڑھن دی ضرورت نہ پوے. حرمل آدھے اس بچے نو تیر مارا، تیری فوج باغی ہو رہی ہے، لیکن پسرے سعد کیا تو جاندے ہیں میرے کول انسانہ لے تیر مک گئے. بڑا ہی امیر ہے بندہ جس ہائے نہیں کیتی بھائی. اور بہنم نصیب ہوئے، مرحبا مرحبا. وین میں دو ہی کرنے بھائی. آفرین آفرین، حصہ مل گیا، حصہ مل گیا، خیرات مل گئی. اوے میں دارین قربان کر دے ماں. چند ایک تیر بچ گئے، چند ایک تیر جڑے حیوان نالے تیر ہیں. اہل سنت بھائی آؤ دسیے مٹیاں تے دھیاں بہنا بٹھا کے کیوں پہ رونے ہیں؟ اس واسطے پہ روندے ہیں یہ جڑے تیر دی میں گل پہ کردہ نا، اس تیر تے پورے عرب دا معاہدہ آئی، کچھ ہو جاوے کسے انسان تے اے تیر نہیں چلانا. رکھنا اپنی اولاد نو ذہن تیری آئے کی میں نہ نکلے. اوہ میں درین قربان کر دے وہاں. باب الحوائج اور معصومہ سین دی ماں یقیناً پردے دارنچ بیٹھی ہو سی پرسے واسطے. تائیں بانیان حکم کیتے نا بہن بھرا دے دکھ ہو جاویں، تو بھرا دے دکھ سنا. بھائی میرا پڑسی معصومہ سین دے دکھ، جندی زندگی تھوڑی دکھ ڈھیر. اوہ ہائے کر کے رومن علیہ ازادارو، اس ظالم نے تیر چایا.
لڑکنات دا ہٹایا کروڑ وری درجات بلند ہوون بابا جی ریاض حسین شارت والا لے او فرمیندے ہوندے ہے ایڈا وزنی تیرا 6 مہینے دے بچے دا قد کتنا ہوندہ ہے بابا جی پڑھ دے ہوندے ہے اتنا قد ہوندہ ہے 6 مہینے دے بچے دا یار ہائے تے لگدا کچھ نہیں تے میرے سامنے تے ماتمی بیٹھے ہو او پڑھ دے ہوندے آئے حرمل علی اصغر نو تیر ماردہ نا چھڑا اصغر تے رکھ دیندہ تھوڑی جی کو رپیٹ کرنا جی آفرین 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 ہائے کرو تم بھی اجرے اس تیر دی اس شست جمائی اصغر دی گردن دا نشانہ تیر نو چھک دیون دا ارادہ کیتا پیر اثر شاہ جی ہاتھ کمبیا تیر ڈھے پیا روز سن دے علماء و ذاکرین تو یہ پسرے ساتھ دے ایڈا وڈا تیر انداز ہے چھوٹا جا بچہ ہے تیرا ہاتھ کیوں کم دے آدھا گلہ کرنیاں سوکھیاں میرے قریب آؤ سامنے کالی کنات ہے رب جانے غریب دی ماں ہے رب جانے غریب دی بہن ہے تیری ہائے نہیں نکلی حرمل جیڈا ہی ظالمہ یاد ہے ظالمہ حیا کر سر تے قرآن چاہ کے دھروئیاں دے کے پہ یادی یہ ظالمہ اپنا تیری ویکھ میرا صغیری ویکھ پہلاویں بھائی جھولی میں پہلا وین کرا آدھے اصغر دے گل تے اے گل کھا گئی سن شیعہ نو اہل سنت بھائی اگر بیٹھے ہوتے اے گل سن کھا گئی آدھے اصغر دے گل تے کیملے رسول دا گل آندہ ہے کیوں تھوڑے بندے آئے کیتی ہے کیملے بطول دا گل آندہ ہے کوئی ایڈے مجمع چ ماتم کرن اللہ حرام زادہ بکواس کر کے آدھے تو تیر مار بھاویں رسول نو لگے ماتم دا پرسا بھاویں بطول نو لگے اہل سنت بھائی اے علم تے میرا ہاتھ اے قرآن تے میرے ہاتھ اے ممبر دے غلاف اچ میرا ہاتھ جھوٹ بولا میں مجرم ہوا بھائی غلام عباس نو نال شامل کر کے میں لفظ آکھاں روندے پتہ کس واسطے ہاں روندے اس واسطے ہاں اے جس علی اصغر نو تیر مارے ہے نا اے قرآن دا کاری آئی کنڈ کرے بندہ جڑا آج دی رات رومن نہیں آندہ اے دا تیر دا ڈھانا پسرے ساد ہس کے آدھا یاسین پڑھ کے تیر مار بھائی پچھلے مائک بند کر دے یار اینو بہتر کر دے اوہ میں درین قربان کر دے وہاں منگو جس جھولی اچ پتر نہیں بندہ پتر منگے اس وقت شست جمائی تیر نو چھک دے وندہ چودھری صاحب ارادہ کیتا حاج صاحب قبلہ ہاتھ کمبیا تے فضہ رباب دو دوڑی تیرا اصغر نہیں بچدا رباب اپنے خیمے چاہی پیک کے صدوق چو تیر کمان چاہیا تیر اندازاں دی دھی آئی نا تیر کمان چاہیا لڑکنات دا ہٹایا حرمل دی چھاتی دا بنائے نا نشانہ فضا علیہ دے گلبائیں پاکیا دی اجڑ گئی ہیں بھر جائی جنگ تے جڑ گئی ہائے تے کچھ نہیں لگدا مانگا اکھی دعا تے میں ماتم دا لفظ آکھاں تے بھائی نو منبر دے وہاں آلیہ انجائی جی میں جھک در پانی آندہ ہے ہاتھ نپ کیا دی رباب میں نو ویکھ میں کہن دی دھیاں بی بی تو علی حیدر قرار دی تو کہن دی دھی ہیں بی بی میں امرہ القیس دی ماتمی دے ہاتھ دی زیارت کرنا چاہنا بی بی ہاتھ نپ کیا دی بھر جائی تیر کمان سٹ چا اگر جنگ عورتہ تے واجب ہوندی میرا غازی بھج دے گھوڑے تو نہ لہنا آفرین مرحبا ہر بندہ شامل ہوئے تو میں پہلا وین کرا حرمل اصغر دی گردن دا بنایا نشانہ یہ میں ٹھیک پڑھ رہے ہیں اس علاقے دے غیرت مندہ تیر ہوائے چ نکلے تیر ہوائے چ رک گئے یہ تھک نہیں گیا میں نے رب علی دی قسم ہے اوے مظفر پورا لیا حسین تڑپ کے آدن اصغر لال او میرا لال اس میدان اچ دو ولی ہیں ایک میں ولیاں دوجہ تو ولی
سید آدھا اصغر لال تیر میں نہیں روکا دسا تے روکا ہے ہلکے دے ماتمی نال میری گلے پیر سر شاہ جی حسگر پیو دے ہتھاں تے تڑپائے تے وین کر کے آدھے بابا تیر میں روکا ہے ماتمی نال میری گلے حسین پتر دا منہ چمکے آدھن میرا لال تیران دیاں کانیاں لمیاں ڈر گیا ہے آدھے نہیں بابا میں اپنے دور دا علیاں میں تیر تو نہیں ڈریا تیر اس واسطے روکا ہے تیر غلط پیاندہ میں گردن سدھی کر سر تے ماتم دا پرسا تے وین کر کے پیا دے میں پانی منگیا ہے تیرا مجرم میں مرحبا بھائی مرحبا مرحبا زدارو بھین بھیرا دا پرسا دے کے اٹھے آیا چل گیا تیر کلا دا سر تے ماتم دا پرسا بزرگ دا کر پڑ دے ہوں دے شاہ تسے پتر دا آیا منہ چمیا کل درد شبیر کو بھول گئے آئی یاد جوانی آئیو غازی دی کچھ اتھرو سیاہ دے ڈول گئے رومنا لیو گلے انہا شبنم والیاں آئیو کتریاں نالو کچھ حصے پھول دے دھول گئے مر جانا لی گل معصوم نے سمجھیا آئیو پانی دو میں لب اصغر دے ادھا منٹ ایتھے بھی چھوڑ دے وہاں تے مجلس پوری ہے منگو اوکھی دعا میں اس طالبیر نو منبر دے وہاں اندر والے باہر والے پرسہ باب الحوائج دا کربلا دی نگری حل گئی مر جانا لی گلے چودری سے پیو دے وے دے پتر دیا اکھا بند ہو گیا اوہ میں بہنہ دے پردے قربان کر دے وہاں لٹکی ہوئی گردن نال پتر چاہ کے حسین خیمے دے در تے آیا جیوے ماں خیمے دے درد کھڑیا رباب ہاتھ ودھا کے آدھی حسین میرا پتر پانی پی آیا ہے حسین آدھے رباب تو پتر چاہ میں قبر بناوا سر تے ماتم دا پرسا وین کر کے آدھی تو سبانیاں شریعت دے نئی جرات جو میں سمجھاوا نئی پیو دفن دے مالک اللہ عبادت قبول